ایہہ چنگا کم اے؟ مستری اتے بہہ رہے اے، مزدور ہرے کدھر اے؟ بابا کرم دین، اونج بندے نوں نا کجھ شرم کرنی چاہیدی اے۔ کی ہویا؟ مستری گو تے بہہ رہے اے، ٹچک ٹچک کم لگا اے۔ توں ایتھے مصالحے دے دھیانے لگ رہے ایں۔ اوہنوں سامان دے، کم ٹور یار۔ میں پیسے دینے نیں، میں تہانوں کوئی کاغذ تے نہیں دیندا یار۔ چنگے بندے او تسیں؟ ٹھیکیدارا، 1 گھنٹہ چھٹی ہوندی اے روٹی کھان دی، تے اسیں 10-15 منٹ پہلاں آ کے مصالحہ رلایا، مصالحے چ پانی پایا تے مصالحہ اوہنوں پھڑان ڈئے آں۔ ہیں، تے توں سانوں وکھریاں گلاں سنان لگ پیا آ کے۔ شرم سانوں نہیں، شرم تینوں کرنی چاہیدی اے۔ سویر دے اسیں لگے آں تے توں پانی دا وی نہیں پچھیا۔ کوئی بندہ بوتل ای پیا دیندا اے۔ پیاؤنی تے اک پاسے رہ گئی، توں سانوں بوتل دا پچھیا وی نہیں۔ تسیں نہیں رج سکدے۔ اوہ صحیح کسے سیانے آکھیا اے، کنجری تے ٹھیکیدار ایہہ نہیں کدی راضی ہوئے۔ بہتیاں گلاں نہ سنا، اوتھے جا کے بہہ جا۔ متاں میں دابڑا مار کے متھا سیک لواں۔